चौधरी खुर्रम अख्तर साहब आप लाइए जी 500 रुपया बतौर अनाउंसर भी देने और 500 रुपया टोली साहिबानी मेहरबानी शफकत जी चौधरी मुस्तफा साहब कोटले वाले चौधरी मुस्तफा साहब कोटले वाले आओ जी मामले 3000 रुपया और आए दिन खुद ट्रॉफी जनाबे चौधरी राशिद मिनाज साहब जनाबे चौधरी नई मसलम साहब चक बुद्धो अपने दस्ते मुबारक जी अले फज मेरे दिल दे शहर विचों नवा राही अजीब विकाल लंघिया अले फज मेरे दिल दे शहर विचों नवा राही अजीब विकाल लंघिया नहीं सी जान पछाण पर की दसा की दस के नाजो अदा लंघिया ओदे तर्ज खुराम दी शान न पुछ पैर दब के वांग सबा लंघिया पता लग नहीं सकिया मुस्तफा आज तक वो बंदा लंघिया के आप खुदा लंघिया 2012 दे चैंपियन ताईयन ने ले सरबा जनाबे चैंपियन जेलम चौधरी गुलाम Thank you.
جناب ملک ساجد صاحب تشریف لاؤ، انعام دین کے سارے موسم جناب چودھری محمد الیاس صاحب ₹10,000 اور 3 پوائنٹ دے سارے جی دو چودھری نوشہ صاحب کالا گجرا 3 پوائنٹ جی مبلغ ₹30,000 اور آج دی خوبصورت ٹرافی دست مبارک جناب استاد چودھری موہن واس گومن صاحب فخر پاکستان تاڑیاں دے نال استقبال ہے ₹3,000 جناب چودھری موہن واس صاحب گھمن ایک دفعہ تاڑیاں ضرور مار دے برابر ہے سال جناب چیمپئن آف جیلم 2012 تاریخ استقبال پہلا گھنٹے سن لو 105.15 منٹ 84 گھنٹے 1 منٹ اور 99 گھنٹے 41 منٹ انعام دیں گے میاں سعید صاحب اور انعام وصول کریں گے جناب چودھری غلام مصطفیٰ صاحب چیمپئن آف جیلم جناب چودھری غلام مصطفیٰ صاحب آف لنگر پور ساتھی استاد محترم دی زیر نگرانی مکمل طور تے خوبصورت طریقے دے نال کامیاب وہ ایک دفعہ کامیاب ڈونن دے منٹ تے بھی راجہ صاحب دے نال تاڑی مار دے دے 112 اور 59 منٹ انعام دین گے ساڈے موسم مہمان جناب چودھری راشد مناسا ٹی ایم اور سوائل انگین آفگر مالا مبلغ ₹20,000 ٹرافی تشریف لیاؤ جی جدو ٹوٹ گئی پکی ٹوٹ جاسی مڑ کے سنگ رلایا تے پھر آکھی جدو ٹوٹ گئی پکی ٹوٹ جاسی مڑ کے سنگ رلایا تے پھر آکھی جدو سامی نفرت موڑ موڑے تینوں ویکھ بلایا تے پھر آکھی پیار کولو او کوئی غیرت نہ آیا تے پھر آکھی اے جڑا ہس کے آندا جدا افتخار کرن روندا نہ آیا تے پھر آکھی بسم اللہ
جتھے آ جاوے اتھے حق تے وی قبضے جمانے پیندے نے، اڑ پھل دی گل جتھے آ جاوے اتھے حق تے وی قبضے جمانے پیندے نے، میری اور منزل دنیا اور دستی نال علم دے وی کرتب دکھانے پیندے۔ کل اناج دے رستہ ڈک لے مندری بن کے مندر چلانے پیندے نے، اس لیے جو موت کو کڑ کے مصطفیٰ پتر سپاں دے ہتھاں تے جانے ٹرافی کینٹے بہادر